ایک بھائی نے شادی کی اپنے بیٹے دی، سارے رشتہ داراں نو بلایا لیکن بہن نو نہ بلایا، سارے بستی والے نو بلایا، سارے گاؤں والے نو بلایا، سارے شہر والے نو بلایا، سارے تعلق والے نو بلایا، لیکن بہن نو نہیں بلایا۔ کیری بہن جنہیں نو کپڑے دھو کے دیندی رہی ہے، کیری بہن جیڑی نو کپڑے استری کر کے دیندی رہی ہے، کیری بہن جدو اے کالج وچ جاندا سی اینو پراٹھے بڑا کے دین والی او بہن ہے، ایندے کپڑے دھون والی او بہن ہے، ایندے بوٹ پالش کرن والی او بہن ہے۔ اے ستا ہوئی نہ سی، نماز بھی نہیں پڑھدا سی، ایندے سکول تے کالج تے یونیورسٹی دے وچ جان دا ٹائم ہوندا، ایندے واسطے پراٹھے بنا کے، ایندے واسطے ایندے بوٹ پالش کر کے، ایندیاں کاپیاں کتاباں سنبھال کے، ایندی وردی نو استری کر کے، سارے ایندے انتظامات کر کے، پھر ایندی چار پئی دے نال آ کے ویر کہہ کے، لالا کہہ کے، بھائیا کہہ کے اٹھاندی سی اور کہندی سی ویرا ناشتہ کر لے تیرا سکول دا ٹائم ہو گیا۔ جدو جان لگدا سی اینو چائے بھی پلاندی سی، اینو گرم گرم ناشتے دے نال اینو سکون بھی پہنچاندی سی، اور جدو روانہ ہوندا سی دعاواں دے نال اینو اے بہن روانہ کردی سی۔ ہاں اسے بھائی دے واپسی آن دا جدو وقت ہوندا سی، کدی ایسا بھی ہوندا کہ بہن اپنے تائے دے گھر گئی ہوئی ہے، خالہ دے گھر گئی ہوئی ہے، پڑوسیاں دے گھر گئی ہوئی ہے، سہیلیاں دے نال بیٹھی ہے، انہاں دی محفل لگی ہوئی ہے، ہنسی مذاق کر رہیاں نے، لیکن جدو ایندے کالج تو واپس آن دا ٹائم ہویا، وہ کہن لگی تسی بیٹھو، میں اپنے بھائیے دا جا کے کھانے دا انتظام کرنے۔ سہیلیاں کہندیاں نے تھوڑی دیر تے بہ جا، بڑی محفل لگی ہوئی ہے، ہنسی مذاق ہو رہی ہے، گپ شپ لگ رہی ہے، لیکن وہ بہن کہندی ہے نہیں نہیں میرے ویر نو بھوک لگی ہوئے گی، میرے ویر نو بھوک جلتی لگ دیے، پڑھ کے آنا لے اوندا ٹائم ہو گیا ہے، میں ناشتہ اوندا صبح کرا کے بھیجا سی، ہن اودے کھانے دا انتظام کرنا ہے، او تیرے واسطے کھانے دا انتظام کر دیے، تیرے واسطے کپڑے دا سوٹ استری کر دیے، تینو پانی بھر کے دین دیے، تیرا صابن رکھ دین دیے، تیرے واسطے تولیہ لٹکا دین دیے، تینو کھلا کے تینو پلا کے تو شیر بن گیا، تو بن گیا، تو جوان ہو گیا، اور اس تو بعد تیری شادی دے انتظامات ہو گئے نے۔ سب تو زیادہ تیری شادی تے خوشی تیری بہن نے کیتی ہے، بڑا انہوں خوشی دا اظہار سی، بڑی خوش ہو رہی سی، ہر ایک سہیلی نو کہندی سی میرے بھائی دی شادی ہے، میرے ویر دی شادی ہے، بڑی خوش ہو رہی سی، تیری شادی ہو گئی ہے، تینو اللہ نے اولاد دیتی ہے، مٹھائیاں بہن تقسیم کر رہی نے، تینو اللہ نے اولاد دیتی ہے، منتا بہن پئی مندی ہے، آج تیرا بیٹا جوان ہویا ہے، تو بھائی اپنے بیٹے دی شادی دا انتظام کیتا ہے، سارے علاقے والے نو بلایا، اگر نہیں بلایا تو اس بہن نو نہیں بلایا، کیوں نہیں بلایا؟ وراثت دے وچوں اپنا حق منگ دی سی، کیوں والد دی جائیداد دے وچوں حصہ منگ دی تھی، وہ اللہ دا بندہ، اللہ نے قرآن دے وچوں نہ دا حق بیان کیتا ہے، پاک نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بہناں نو بیٹیاں نو نہ دا حق دیتا ہے، جدو شریعت نے انہاں دا حق انہاں نو دسیا ہے، انہاں نو حق دیتا ہے، تو کون ہوندا ہے انہاں دے حق تے غصب کرنا والا، انہاں دے حق دے اوتے حملہ کرنا والا، یہی وجہ بن دیے۔ لیکن یاد رکھ جدو تو اپنے بیٹے دی شادی کیتی، سب نو بلایا، اس بہن نو انتظار تھی، دروازے دے وچ کھڑی ہو کے کئی دفعہ وہ دیکھ دی سے،
شاید کہ 2 دن رہ گئے نے اج بھائی آئے گا, شاید کہ مینوں کارڈ پہنچائے گا, شاید کہ مینوں فون کرے گا, مینوں کال کرے گا. لیکن یاد رکھ جدو شادی دا دن آ جاندا ہے, وقت آ جاندا ہے, تو خوشیاں پیا منیندا ہے, تو ہنسدا پیا ہے, بیٹے دے اوتے پیسے پیا پھینکدا ہے, تیری بہن گھر دے وچ بیٹھ کے مصلے تے بیٹھ کے تیرے بیٹے دیاں خوشیاں دیاں دعاواں پیاں کردیاں نے.